مولا علی رو کے فرمان لگے دارا اجے نکے نکے بچے نے اجے تیر کملی والے دا بھی چھوڑا نہیں بھولے آؤ اپنے جان دیا گلا نہ کری فرما دیا میں کی کراں میرا بابا بغیر دل نہیں لگدا عرض کر دیا ویلا تھوڑا رہ گیا ہے میریاں 4 وصیتاں پوریاں کر دے آجے نوجوانوں پہلی وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ کے فرما دیا زندگی کٹھیاں گزاری ہیں تو آنے بچیوں دی ماں کدے خدمت کتا ہی آئی ہوئے اپنی زارہ نو معاف کرے آجے سید عالم صلی اللہ علیہ وسلم دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالیٰ عنہ دا انتقال ہویا کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لئی کافران دیکھ چودری جدہ نام عاص بن وائل اجتماعی کفار چھوٹ کے کھڑا ہو گیا تے کہنے لگا خبردار اج تو بعد محمد نے کو پتھر نہ مارے نہ کوئی انہوں دی تبلیغ دا رستہ روکے تے نہ کوئی انہوں نے تنگ کرے کافرہ پوچھا کہ تو محمد دا کلمہ پڑھ لے کہنے لگا کلمہ نہیں پڑھیا میں اس واسطے منع کر رہا کہ محمد دا پتر کوئی نہیں اور جدی اولاد نورینہ نہ ہوئے او دے بعد او دے ذکر کون کرے گا آج جڑا اسلام دا دروازہ محمد نے کھولیا ہے یہ خود بخود بند ہو جانا ہے کہنے لگا نہ تے محمد دا ذکر جاری رہنا ہے تے نہ محمد دی نسل جاری رہنی ہے اور تیسرا جملہ جڑا عاص بن وائل نے بولیا کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہوگے ساڑھے پنجاب چا کسے دا پتر نہ ہوئے تے لوگ کہندے نے فلاں بندہ اوتر ہے پنجابی دا لفظ اوتر عربی دا لفظ ابتر ہے ادھر عاص بن وائل نے 3 بولے تے نبی پاک دی سماعت تک پہنچے سرکار نے ایک تے پتر دے جاواں دا غم تے دوسرا شریکان دے بینے غم دگنا ہو گیا رسول کریم علیہ السلام نے رو کے آسمان بل بیکھیا رائے بیٹ والیو پجو کی ماجہ والیو قرب و جوار تو آن والیو محبوب روندے نہیں بیکھے جاندے تے محبوب ایڈا لاڈلا ہوئے جدے دم بدل رب نے پوری کائنات بنائی ہوئے جدے سر تے رب نے لو لاکھ دا تاج پایا ہوئے ایڈے سونے ماہی دا رونا رب کیمیں بیکھ سکدا سی اس ویلے رسول کریم روئے تے رب نے اپنے محبوب کریم علیہ السلام تے اس ویلے سورۃ الکوثر نازل فرمائی ان 3 آیات بینات ہے کہ اللہ نے کافران دے مینے دے جواب بھی دیتے تے یار نو تسلیاں بھی دے دیتی ہیں میں ان ہی 3 آیات بینات گفتگو عرض کرنی ہے پڑھئے قرآن بھائی میں نے پتہ ہے کہ رات تقریباً 2:05 ہو گئے تے اس ویلے بندہ سبحان اللہ کہن جو گا رہتا نہیں مگر اس ویلے بندہ تقریر کرن جو گا بھی نہیں رہتا پر وہ الحمدللہ میری باری رات روت آئی 3 بجے ہوندی روز بھائی میں تے عابد خیال صاحب رہ جانے ہنتے یہ میں نے دعوت دیں دینے تے میں بس تقریر کرنا یہ ساڑھا روز دا معمول ہے تو رات اس وقت تقریر کر کے ہون 26 سال گزر گئے تو میں نے یہ تجربہ ہو گیا کہ الحمدللہ کہ اس ویلے بیلیانوں کی میں جگہ کے رکھنا ہے سرکار دی مہربانی ہے اے جڑے فیضی اے وسیم بیٹا اے علامہ سی صاحب اے چھوٹے چھوٹے محمد عابد اے عبدالرزاق صاحب یہ چھوٹے چھوٹے بالکل بچے سن جدو میں نے سننا شروع ہوئے آج یہ سارے عالم دین نے ماشاءاللہ خود اور عرصہ دراز تو میں نے تسی بھی سن رہے ہو پجو کی ماجہ بھی میں کافی عرصہ الحمدللہ ہوں دریا تے آغاز اور ابتداء دے اندر میں بڑیاں تقریرہ توڑ پڑھنے کی تیاں ان پھر بڑی دیر دے بعد حاضر ہوئے ہیں ان میرا دل کر دے میں تو انہوں نے جلدی جلدی مدینہ چھاڑا ماں میں نے بھی تقریباً 26 سال ہو گئے نے اتنے کم و بیش جناب نے بھی ہو گئے نے نقابت کر دیا تے ایلواران لکھو لاہور ایتھو اسا میں خطابت واسطے تے نقابت واسطے ہوندے سن تو اجے بالکل میری بھی ابتدا سی تے اس تو لے کے ہن 26 سال ہو گئے سن واپس وچ ماشاءاللہ محافل چ حاضریاں پیش کٹھیاں کر دیا میرے بیلی بھی نے میرے یار بھی نے میرے دوست بھی نے اور میں انہاں دے بارے کہنا ہونا کہ نقابت دل پذیر کر دین تو یہ بھی کہنا ہونا کہ انہاں دی نقابت دل پذیر ہوندی ہے پر دل نقابت پذیر ہو جاندا ہے جدو یہ نقابت کر دیں اور اللہ تعالیٰ نے دے نطق وچ مزید برکات نصیب فرمائے اللہ شرح صدر فرمائے اپنا تے نادے دا ہاتھ چوکے نہیں کچھ ہی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے اب ایک ہاتھ کنے نہیں چکے نال دا بیلی جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ آکھے اگلا رمضان شریف اپنی امین المدینے گزار کے آوے ان سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے حاجیاں دے قافلے جا رہے نے اپنے ابو نال حج کر کے آوے ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے والا آپ آوے
تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چی سونے دا دیدار کرا دے ہن کام تے رکھیا جے پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا اکھی کملی والے دا ملا سی میں سبحان اللہ کہتا رہا اللہ نے رشاد فرمایا پروردگار نے فرمایا کملی والے روئینا عرض کی دیا اللہ کافنا میں نہ مارے محمد دا ذکر کسے نہیں کرنا اللہ فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا معاذ دینا نہ والیا میں ایک پتر لے کے تینوں کوثر عطا کر دیتا عرض کی دیا اللہ کوثر پترہ دا نعم البدل کی میں ہو گیا فرمایا کملی والیا میں تینوں انہیں غلام دے دے گا جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا عرض کی دیا اللہ میرا ذکر تے جاری رہے گا نسلہ پترہ تو جاری ہوں دیا میرا پتر ہی کوئی نہیں عرض کی دیا اللہ میری نسل کی میں جاری ہوئے گی اللہ نے رجا فرمایا پروردگار نے فرمایا کملی والے آؤ جے میں نہ چاہاں اولادہ والے پترہ والے دیا نسلہ نہ ٹورن دے ماؤ جے میں چاہاں بغیر پترہ تو نسلہ ٹور لواؤ عرض کی دیا اللہ میری نسل کی میں جاری ہوئے گی فرمایا کملی والی آؤ تیری اولاد میں علی دے سلبے جے رکھ دیتی ہے سونیا پینڈ پینڈ سید ہونے گے ہر شہر جو سید ہونے گے ہر ملک جو سید ہونے گے قیامت تک سید نبے کے زمانہ کبے گا اے سید اولاد علی دینے آل نبی دی اے سید اولاد علی دینے آل نبی دینے ادھا ترجمہ میاں صاحب نے جب فرمایا فرما دینے آل نبی اولاد علی دی تے صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہن دے تے میل اندر دی جوان دی لکھ باپ نہیں رہن دے کہ میلے اندر دی جان دی سنی ماں دا پتر بولے سبحان اللہ آج میں تو انہوں پاس عرض کرنا ہے کہ کوثر کیے یہ دے علماء نے بڑے ترجمے لکھے نے حوض کوثر بھی ہے اللہ نے آکھا پتر لے لیا حوض کوثر عطا کر دیتا ہے یہ بھی ٹھیک ہے کوثر دا مطلب ہوندہ زیادہ کثرت کثیر بھی زیادہ نو کہندے نے کثرت بھی زیادہ نو کہندے نے کوثر بھی زیادہ نو کہندے نے پر کثیر تے کثرت اس زیادہ نو کہندے نے جڑا گنیا جا سکے پر جدو آئی نا کملی والے دیواری تے اللہ نے نہ کثیر تے نہ کثرت فرمایا کوثر جتھے گنتی مک جائے اللہ فرمایا تینو ہر خیر کثیر ابن عباس نے فرمایا کوثر دا معنی خیر کثیر یعنی ہر خیر انی دیتی ہے کہ جتھے گنتی مک جائے جے اولاد خیر ہے تے اولاد اینی دے مانگے ایک کہندہ ہے کہ سونیا تیرا پتر کوئی نہیں نسل جاری نہیں ہونی یزید دے 14 پتر سن او دی تے نسل جاری نہ ہوئی تے حسین دا تے اکو زین العابدین بچ کے کربلا چو آیا سے تے ہے نا ہر پاسے سیدان دی بہار پتہ لگے آکے انہا آتا ہی نا کل کوثر دے وعدے پورے ہو گئے فرمایا سونے آتے نو اساں کوثر اولاد دے مانگے اینی اولاد کے کائنات گنتی مک جائے محمد دے پتر ختم نہیں ہو بن گئے تے جے کوثر دا مانی امت روحانی پتر
میرے نبی نے فرمایا قیامت والے دن پوریاں ساریاں نبیاں دیاں امتاں دیاں 120 صفحہ ہون گیاں، مشرق تو لے کے مغرب تک ایک صف ہوے گی۔ حضور نے فرمایا انہیں 120 صفحہ وچوں 80 محمد دے نوکراں دیاں ہون گیاں۔ آئی کوثر جے خیر حسن نو کہندے نے تے انہوں رب نے نہ حسن دیتا ہے کہ وہ بھی کوثر، جے علم خیر ہے تے محمد نے انہا علم دیتا ہے کہ علم خدا نے انہا دیتا جڑا عقلاں ویچ نہ آوے تے عقل خدا نے انہی دیتی علماں ویچ نہ آوے۔ ہر خیر انہی دیتی ہے کہ کوثر ہے۔ جدو آئی نا زمین تے آسمان تے ساری دنیا دی گل تے اللہ نے قرآن اچھ فرمایا قل متاع الدنیا قلیل، اللہ فرماتا ہے قلیل اہمیں تھوڑی ہے، کنی کدھر فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، فرمایا جے تو نعمتہ گنن لگے تیری گنتی مک جانی، رب دیاں نعمتہ نہیں مکنیاں۔ اے دا مطلب ہے جتھے بندے دی گنتی مک جاندی ہے نا، رب انہوں پہ کہندہ قُلْ مَتَاعُ الدُّنْيَا قَلِيلٌ، اللہ فرماتا ہے میری قدرت دی نگاہ چاہ میں تھوڑا ہی ہے، اے دنیا میں تھوڑی جائیے۔ سچی دسی جدے قلیل نو بندہ نہیں گن سکتا او دے کوثر نو کون گن سکتا؟ او جڑے رب دے قلیل نو بندہ نہیں گن سکتا تے جنہوں رب نے کوثر دیتا ہوئے او دیاں شانہ دیاں گنتیاں کون کرے، او دی اولاد دی گنتی کون کرے، او دیاں عدمتاں دیاں گنتیاں کون کرے، او دے ذکر دی بلندی تے کون پہنچے۔ جدو رب نے مصطفیٰ دے ذکر دی بلندی بیان کی تھی نا، پڑھا قرآن بے مرشد نال مکدے بولیا نہیں، او بولے جدہ مرشد مولا علی ہے۔ ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ جو بیٹھا۔ نوجوانو اللہ دے نبی عیسیٰ علیہ السلام بلندی بل گئی، زندہ آسمان تے گئے، اللہ نے قرآن چے فرمایا برنا پاہ اللہ الی، پروردگار نے فرمایا سا عیسیٰ نو اپنے بار رفعت عطا کی تھی، اپنے بل بلندی عطا کی تھی۔ اللہ دے نبی ادریس علیہ السلام زندہ آسمان تے گئے، اللہ نے انہوں دی بلندی دا ذکر فرمایا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا، فرمایا سا بلند مکان بر رفعت عطا کی تھی، انہوں نے بلندی عطا کی تھی۔ جدو کملی والے دی باری آئی فرمایا وَرَفَعْنَاهُ لَكَ ذِكْرَكَ، عرض کی تھی اللہ دوسرے نبیوں والی بھی لفظ ورفانا، اپنے یار والی بھی لفظ ورفانا۔ اللہ فرمایا کملی والی دوسرے نبیوں دی ذات نہ لفظ ورفانا ہے، تیرے ذکر نہ لفظ ورفانا ہے۔ میں کائنات نو دسنا چاہنا اینی بلندی میں کسے نبی دی ذات نو دیتی جنہی محمد ذکر نو عطا کر دیتی۔ فرمایا انی بلندی تے میں کسے نبی دی ذات نو نہیں دیتی جنہیں تیرے ذکر نو عطا کر دیتی ہے۔ جتھے نبیان دی ذات پہنچی ہے نا اتھے محمد دا ذکر ہی پہنچی ہے، اتھے محمد دا ذکر پہنچی ہے۔ جتھے نبیان دی ذات پہنچی آکھیا تیرے ذکر نو کون بند کرے، اے بند کری جان میں بلند کری جانا، اے ذکر تیرا بند کر دینے میں بلند کری جا رہا۔ ورفانا لکا ذکرک، ورفانا لکا ذکرک ہے سایہ تجھ پر، بلکہ اللہ نے تے فرما دیتا حدیث قدسی دے اندر فرمایا اذا ذکرت ذکرت معی، فرمایا تو فکر نہ کری ایک اندر تیرا ذکر بند ہو جانا ہے۔ اللہ فرماتا اللہ پھر تیرا میرا وعدہ رہا جتھے میرا ذکر ہوئے گا نا نال تیرا بھی ذکر ہوئے گا۔ بلکہ صوفیاء نے دا ترجمہ جو فرمایا کہ اللہ اذا ذکرت ذکرت مائی کہہ کے کہہ رہا ہے کملی والیا ایک اندر تیرا ذکر نہیں ہونا، فرمایا لے سونیا پھر میں بھی اپنا ذکر اوہی قبول کرنا جڑا تیرے ذکر دے نال کیتا جائے گا، میں اپنا ذکر اوہی قبول کرانگا جڑا تیرے ذکر دے نال ہوئے گا، تیرے ذکر دے نال ہوئے گا۔ جے کوثر دا معنی ذکر ہے تے میں نہ جا پڑیا کرنا کر ذکر مدینے والے دا ادھے ویچ بھلائی تیری ہے، کر ذکر مدینے والے دا ادھے ویچ بھلائی تیری ہے،
ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے ایک باری ہاتھ بلند کر کے تسی بھی میرے نال نبی کریم دے نات خاں بن کے مل کے لہرا کے آکھو ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے کہ محمد سے وفا تو نہیں تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے جنہوں سمجھ آ رہی ہے اچھا بولے سبحان اللہ فرمایا ایک کہندہ تیرا ذکر بند ہو جانا فرمایا اللہ پھر وعدہ رہا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اللہ بھی تیرے تو درود بھیج دے فرشتے سارے درود بھیج دے نہیں یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلم تسلیما فرمایا فرشتے بھی درود تیرے تے بھیج دے نہیں رب بھی درود تیرے تے بھیج دے تے جگ بھی درود تیرے تے بھیج دے اور تسی بولے ہی نہیں سبحان اللہ اور لنگر ہے کہ نہیں کھوا دیتا ہے جی پہلے کھوا دیتا ایک کم مڑا کیتا جی پھر بھی ہے چلو تھوڑا گھروں بھی کھا کے آئے کرو ہیں بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جانا تو جدی امی دس کے بھیجے کہ تو تے پلی کملی والے دے لنگر تو سننی ماں دا پتر بولے سبحان اللہ اور اچھا بولو میرا دل کردہ جو فرشتے جگ کو ویکھن کتھے محمد عربی دا میلاد پہ آؤں دا کتھے سننی سبحان اللہ پہ آخ دینے اچھا اتھے میں ایک پرید دی گل سناواں بریک ساری بریک گل مگر میں جلدی سمجھا فرمایا ان اللہ و ملائکتہ یصلون سارے بولو یصلون پھر بولیو یصلون علی النبی اچھا اللہ دے بڑے نام نے اے قرآن پاک تو تسا ویکھیا ہوئے گا کہ پہلی جلد ہوتے اللہ دے 99 نام لکھے ہوندے نے تے آخری جلد ہوتے حضور دے 99 نام لکھے ہوندے نے وہ جننے نام نے نا اس صفاتی نام نے اللہ دا ذاتی نام جڑا ہے نا ذاتی مثلا بلا تشبیہ کہہ رہے ہیں ان میرا نام عمران ہے پر کوئی آسی صاحب کہندے کوئی حضرت صاحب کہندے کوئی حافظ جی کہندے کوئی علابہ صاحب کہندے وہ جڑے باقی نے نا وہ میرے صفاتی نام نے میرا اصل نام تے جڑا ذاتی وہ عمران ہے بلا تشبیہ کہہ رہے ہیں اللہ دا جڑا ذاتی نام ہے نا ذاتی نام وہ اللہ ہے باقی الرحمن الرحیم مالک قدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر اس سارے صفاتی نام نے جدو آئی نا یار تے درود دی باری ادھر حضور دا نا اصلی جڑا حضور دا اپنا ذاتی نام ہے نا وہ احمد تے محمد ہے جڑے باقی نام نے نا حضور دی اس صفاتی نے جدو آئی نا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اپنی واری آئی تھے اللہ نے ذاتی نہ فرمایا ان اللہ پر جدو کملی والے دی واری آئی تھے فرمایا اللہ النبی اللہ المحمد اللہ الاحمد نہیں اللہ النبی اپنا ذاتی نہ یار دا صفاتی نہ یا اللہ اتھے اللہ المحمد کہہ دیندہ اتھے ان الرحمن یا ان الرحیم کہہ دیندہ اللہ نے اپنا ذاتی تے یار دا صفاتی نام رکھیا فرمایا سونیا یہ ماں کہنا میں محمد درود بھیجنا تو لوگوں انج لگنا ہو رہے جدو ماں دی گودی چاہے تے امی نے نام محمد رکھیا رب ادو درود بھیجن لگا سی فرمایا نہیں اللہ النبی فرمایا جدو دا میں اللہ ماں جدو دا تو نبی ہیں تے جدو تک میں اللہ ماں تے جدو تک تو نبی ہیں اودو تو لے کے اودو تک رب تیرا ہی ذکر پہ کری جان رہی ایسا ذکر فرمایا میں تے ذکر ہی تیرا کری جانا میں نے جب بھی پڑھیا کرنا می برسدا ویکھیا انوار دا بھائی می برسدا ویکھیا
ویکھیا انوار دا می برسدا ویکھیا انوار دا ذکر ہووے جس جگہ سرکار دا بھائی ذکر ہووے جس جگہ سرکار دا می برسدا ویکھیا انوار دا ذکر ہووے جس جگہ سرکار دا اور بیٹھ دے سنے جد صحابہ بچ حضور شان کی ہوسی اس دربار دا شان کی ہوسی اس دربار دا می برسدا ویکھیا انوار دا ذکر ہووے جس جگہ سرکار دا الکوثر انہیں پہلا میں نہ مارے محمد دا ذکر نہیں ہونا فرما اللہ سونے ذکر تے جاری رہے گا جے گلی گلی تیرے ملاد نہ کرا دے ماں تے منو محمد رب کھونا کھے گا اچھا ہوں دوسری گل انہیں آکھیا محمد دا پتر کوئی نہیں تے محمد دی نسل بھی جاری نہیں ہونی کیونکہ نسلیں پتروں تو جاری ہوں دیا گھر وچ 5 بیٹیاں ہونا 5 بیٹیاں تے لوگ پتہ کیا کہ کہندے نے آسی صاحب تعویذ دیو وظیفہ دیو کوئی دوائی دیو کوئی دعا کرو اللہ پتر دے بھئی وہ جڑیاں 5 بیٹیاں نے گھر وچ وہ بھی تے اپنی اولاد ہے وہ بھی تے اپنا خون ہے پھر پتر کیوں مانگ دے بیٹی بھی تے اپنی اولاد ہے وہ بھی تے بیڑے دی رونق ہے پھر پتر کیوں مانگے جاتے ہیں کیونکہ نسلہ پتران تو جاری ہوں دیا میاں صاحب فرماتے نے سکھ پتران دی ڈاڑی ہوں دی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے نبیاں بھی رب تو پتر منگے ربی حبلی من الصالحین کہہ کہ ابراہیم علیہ السلام نے پتر منگیا ربی حبلی من لدن کا ذریتاً طیبہ کہہ کہ حضرت زکریا علیہ السلام نے اللہ کو پتر منگیا ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین اے سارے پتروں واسطے دعاواں نے نا بھئی بیٹی بھی تھی اپنی اولاد پھر پتر کیوں کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دی ہیں بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی بیٹے دی اولاد نسل ہوں دی ہے دوترے نسل نہیں ہوں دے پترے نسل ہوں دے نے کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوں دی ہے جتے بیٹی دی شادی کی جائے نسلہ پترہ تو جاری ہوں دی ہے ہن نبی دا پتر کوئی نہیں کافر نے میں نہ ماریا کہ محمد دا پتر کوئی نہیں تر نسل نہیں جاری ہونی اللہ فرما کملی والیا اسی تیری بیٹی وچو نسل جاری کر لمانگے میرے نبی نے فرمایا سارے نبیان دیا نسلہ پترہ تو جاری ہوئی میں محمد دی نسل میری بیٹی زہرہ چو جاری ہوئے گی پر اتھے آکے ایک سوال پیدا ہوں دا اتنا بڑا پڑے لکھے نوجوانہ دا اجتماعی کسے نوجوان دا ذہن چو خیال آوے گا کہ آسی صاحب پھر آج نے سید نے اتے نبی دی بیٹی دی اولاد نے نا امام حسن حسین دی اولاد نے یعنی حضور دے دوتریاں دی نسل ہے اسی انہوں نے پھر نسل رسول کیوں کہنے ہیں اتے علی دی نسل ہے انہوں نے نبی دی نسل کیوں کہنے ہیں انہوں نے آل رسول کیوں کہنے ہیں تو سوال بھی بڑا اہم ہے تے جواب بھی بڑا اہم ہے انہا آتینا کل کوثر نے بھی دسیا کہ نبی دے پتر نے ابناءنا و ابناءکم اس آیت نے بھی دسیا کہ نبی دے پتر نے پر میرا دل کردہ میں تو انہوں قرآن وچو 2 لطف والی آیتہ سناواں یا تو سبحان اللہ نہیں فرمائی گا ہو رچہ بولو سبحان اللہ اللہ نے رجال فرمایا وَمِنْ ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ
کذالک نجزی المحسنین پروردگار نے ارشاد فرمایا اسا آدم دی نسل دے اندر حضرت داؤد نو پیدا فرمایا آدم دی نسل چ سلیمان نو پیدا فرمایا آدم دی نسل چ ایوب نو پیدا فرمایا آدم دی نسل چ ہارون نو پیدا فرمایا آدم دی نسل چ موسیٰ نو پیدا فرمایا آدم دی نسل چ یوسف نو پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا با زکریا با یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین اللہ نے فرمایا سا زکریا دے یحییٰ نو عیسیٰ دے الیاس نے آدم دی نسل جے پیدا کیتا عرض کی دیالا سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کی میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے دادا لگ دینے عیسیٰ دے تے نانا لگ دینے اللہ فرمایا سارے نبی باپ والے آدم دی نسل نے عیسیٰ ماں مریم والے آدم دی نسل ہے رائے میں ڈبالیو قربو جبار پہ آنے والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی نانے محمد دی نسل ہو سکتا یہ عیسیٰ علیہ السلام مریم دا پتر اپنے نانے دی نسل ہے پھر زہرہ پاک دے حسنین بھی نانے دی نسل ہے اس واسطے اللہ نے فرمایا کملی والا تیرا ذکر بھی جاری رہے گا تو تیری نسل بھی جاری رہے گی میرا دل کردہ ہون میں تو انہوں اس کائنات دی ملکہ دا ذکر نہ سناما شہزادی یہ کونین دا یہ دے وچو رب نے محمد دی نسل جاری کی دی سننی ماں دا پتر بولے سبحان اللہ میں زیادہ دیر تو اڈی سمہ خراشی نہیں کرنی بس میں تو انہوں سبوے تے چھوڑنے کہ جس سبوے تے مگتے بن کے تے ساری کائنات دے بڑے بڑے بھی جتھے آکے کندنے الہی بحق بنی فاطمہ کے برقول ایمان کنی خاتمہ اگر دعوت امرد کنی ورقبول منو دوستو دامان آل رسول اور جتھے بڑے بڑے آکے کندنے آل اولاد تیری دا مگتا تے میں کنگال زیانی خیر چپاؤ محمد تائیں صدقہ شاہ جلانی انہوں میرا دل کردہ میں تو انہوں سید کائنات دے بوئے تے لے جاواں جنہ دے بارے صحیح سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر داؤں شنگار فاطمہ اور بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ او جنت بھی حکمران دے سالار فاطمہ اور ولیاں دی بوسہ گائے چاپ کھٹ بطول دی تے ولیاں دی بوسہ گائے چاپ کھٹ بطول دی او نبیاں دے تاجدار دی غم خار فاطمہ اور سردار جو بھی منگنائی درے فاطمہ تو منگے ایک باری منگتے بن کے ہاتھ اٹھا لو اس درے اقدس دے جتھے بڑے بڑے منگتے بن کے آرے نالے مل کے آکھے سردار جو بھی منگنائی درے فاطمہ تو منگے یہ سردار
جو بھی منگے نائی درے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ یہ مختار فاطمہ یہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ او نبی دی بیٹی زارا ہے میرے سیال کوٹ دا کلندر تواڈے لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا جنیاں تیریاں شانہ نے جے تیرے بابل نے منع نہ کیتا یاندہ لوگی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریاں کرنا اقبال نے فرمایا اللہ اکبر یا اقبال نے فرمایا سیدہ اے رسول زادی اے شہزادی میرا دل کر دے میں تیری قبر دا طواف کروں پر کی کرنا تیرے بابا دے شریعت نے اجازت نہیں دیتی ورنہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں گرامی قدر حضرات حضرت امام مالک امام مدینہ جنہ ساری زندگی مسجد نبی شریف کے اندر حدیث پاک پڑھائی آپ کو ایک دن حدیث دا سبق پڑھا رہے تھے کہ نوجوان اٹھ کے کھڑا ہو گیا تو انہیں عرض کی تھی استاد جی یہ ذرا دسیا جے عورتاں دی سردار کیڑی ہے تسی تھکے تو نہیں بھائی میں تو آج انا آتینا کل کوثر سنا رہا ہوں آپ نے فرمایا بیٹا کیوں سوال کرنا کہنے لگا قرآن مجید چتے آندہ ہے کہ حضرت مریم عورتاں دی سردار ہے حدیث پاک چاہندہ ہے کہ آسیہ فرعون دی بیوی تے حضرت اما خدیجہ الکبریٰ اے عورتاں دی سردار نے تے حدیث اے کہہ رہی قرآن وہ کہہ رہی ہے تے ذرا دسیو عورتاں دی سرداری دا تاج کدے سر تے سجد ہے امام مالک نے فرمایا میرے کملی والے فرمایا الفاطمہ بدعۃ منی فرمایا فاطمہ محمد دا ٹکڑا ہے فرمایا تو عورتاں دی گل کرنا ہے میں تو کسے مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا اور جڑی ٹکڑا ہی نبیدہ ہوئے ہے اور پجو کی ماجہ والے ہو میرے جملے تے غور کرو جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے میں ایک اور جملہ عرض کر دینا 1500 سال دی اسلام دی تاریخ علماء دا اتفاق ہے کہ اس ویلے جڑی جگہ نبی پاک آرام فرما رہے نے نا قبر انور دے اندر جڑی مٹی میرے نبی دے وجود دے نہ لگی نہ مس ہوئی ہے علماء دا اتفاق ہے کسے مسلک دے اس گلتے اختلاف نہیں کہ اس زمین دا ٹکڑا خدا دی جنت نالو بھی افضل ہے تو خدا دے عرش نالو بھی افضل ہے میں جملہ دوبارہ بولے لگا کہ جس زمین دے ٹکڑے تھے اس ویلے کملی والے آرام فرما رہے اس زمین دا ٹکڑا بالاتفاق علماء دا اتفاق ہے کسے دا اختلاف نہیں کہ اس زمین دا ٹکڑا خدا دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے رائی بینڈ والیو میں صرف زمین دے ٹکڑے دی گل نہیں پیا کردہ میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا ہوں تے جے زمین دا ٹکڑا نہ لگے تے افضل ہے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے جڑی ٹکڑا ہی کملی والے دا ہوئے ایک دن ماشا صدیق عرض کر دیا نے کملی والے اللہ تے توڑے برگا دوجہ بنائے کوئی نہیں پر فاطمہ جدو ٹور دی ہے نا تے انج لگتا جو میں ٹور محمد دی جدو بول دیئے تے انج لگتا ہے آواز محمد دی اٹھ دیئے تے انج لگتا جو میں ادا محمد دی تے توڑے ورگا تیرا بدوجہ بنائے کوئی نہیں پر فاطمہ تے ہے ہی توڑے ورگی دی ہر ادا تے صورت شکل عادت ہر چیز توڑے ورگی میرے نبی نے فرمایا عائشہ کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے جڑی ٹکڑا ہی محمد ہوئے او کیوں نہ افضل ہوئے ہن میرا دل کردہ ہے کہ آئی گل میں تو علامہ اقبال کو پوچھ کے دے یار تُسی نہیں بول دے میں نے پتہ مست ہو گیا پر تھوڑا جا میرا حوصلہ بداؤ میں نے لگے میں اپنے اچھی بیٹھا تُسی بات انہوں سمجھ رہے ہو علامہ اقبال کو پوچھا گیا کہ مریم افضل ہے کہ سیدہ زہرا افضل ہے
قرآن کہندا مریم عورتاں دی سردارے کہ سیدۃ النساء العالمین دا تاج کڑی عورت دے سر تے سجے گا۔ علامہ اقبال کیا خوبصورت جواب دیتا، فرماتے ہیں قرآن کہندا مریم افضل ہے پر وجہ فضیلت کی، وہ کیوں افضل ہے؟ ایک کوئی فضیلت دی وجہ کہ وہ عیسیٰ دی ماں ہے، عیسیٰ دی ماں ہے، آ وجہ فضیلت ہے۔ آپ فرماتے ہیں آ پھر میں تینوں سیدہ زہرا پاک دی وجہ فضیلت بیان کراں۔ اتھے تے ایک وجہ اتھے تین وجہ نے، اتھے تین وجہ نے، پوچھا کیڑیاں؟ انہوں سونے اقبال نے فرمایا پہلی وجہ ہے کہ نور چشمے رحمت للعالمین، نور چشمے رحمت للعالمین، امام اولین و آخرین، اور بانوے تاجدار حل عطا مرتضی، مشکل کشا شیر خدا، اور مادر تاجدار، مادر مرکز پرکار عشق، اور مادر قافلہ سالار اقبال فرماندہ پہلی وجہ ہے کملی والے دیاں اکھاں دا نور حضور دی بیٹی ہے، دوسری بانوے آن تاجدار حل عطا مرتضی مشکل کشا شیر خدا مولا علی دی بیوی تے زوجہ محترمات بانو نے، تیسری جڑی آکھی نا اقبال کہندہ ہے مادر آن مرکز پرکار عشق، ایک ہی ہے۔ تساں جنہ میٹرک دے پیپر زندگی چ دیتے نے انہوں نے یاد ہوئے گا کہ تواڈے بستے دے اندر بیگ دے اندر ایک جیومیٹری ہوندی سی نا، اس جیومیٹری دے اندر ایک پرکار ہوندی سی، اس پرکار دیاں دو نوکاں ہوندیاں سن، ایک وچ پینسل لگاندے سا تو ایک نوک رکھ کے نا تے اس طرح گھماندے سا تے ایک دائرہ بن جاندا سی۔ وہ جدو دائرہ بندا سی تو جڑا درمیان وچ نوک رکھی ہوندی سی نا تے ایک چھوٹا جا نقطہ بن جاندا سی، اس دائرے دا درمیان تے مرکز و نقطہ سی۔ اقبال کہندہ ہے مادر آن مرکز پرکار عشق، اقبال کہندہ وہ جڑا عشق دا دائرہ ہے نا او دا مرکز حسین ہے تے اس حسین دی امی دا نام فاطمہ ہے۔ مادر آن مرکز پرکار عشق، مادر آن قافلہ سالار عشق۔ اقبال کہندہ وہ جڑا عاشقان دا قافلہ نا اس قافلے دا سردار تے سالار حسین ہے تے اس حسین دی امی دا نام فاطمہ ہے۔ کون بیان کرے ادھر تو بیان ہو؟ تو آپ نے فرمایا اس واسطے اسی کہنے سیدۃ النساء العالمین، سارے عالمین دی عورتاں دی سردار حضور سیدہ کائنات ہے، جڑی ساری کائنات دی عورتاں دی سردار ہے۔ میں نے جو بھی پڑھیا کرنا وہ سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے، سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے، سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے، مالک نے دو جہان دے بچے بطول دے، مالک نے دو جہان دے بچے بطول دے، اور قربان کائنات ہو جاندی سی اودوں
کہندے سی جد حضور میں صدقے بطول دے فدا کی امی و ابی یا فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بطول دے کئی مالک نے دو جہان دے بچے بطول دے یاسین صاحب ہارون صاحب ڈیرہ پوار والے ہو سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے ایک دن عماشہ صدیقہ تھے سیدہ زہرا دو میں ماں بیٹی کٹھیاں بیٹھیاں ایم این ایم پی دی بیٹی ہوئے چودھری دی بیٹی ہوئے نو مان ہوندہ میں چودھری دی بیٹی ہے نا تو جیڑی بیٹی محمد دی ہوئے مالک نے دو جہان دے بیٹے حضور دے اچھا میں نو دو سو کہ او جڑی بیٹی رسول اللہ دی ہے ناز آیا تے کہہ لگیا اما جی تسی ام المومنین و مقام تو اڈا بڑا ہے پر تسی کدے میرا مقابلہ نہیں کر سکتی اما عائشہ فرما لگی فاطمہ کیوں تو آپ فرما دیا نے ویکھو نا تسی غلام دی بیٹی میں آقا دی بیٹی تسی مقتدی دی بیٹی میں امام الانبیاء دی بیٹی تسی ابو بکر صدیق دی بیٹی میں محمد رسول دی بیٹی انہاں معاشہ صدیقہ بھی بڑیاں فقیہ حاصل فرما دیا نے زہرہ تیرا میرا آقا دا مقابلہ میں غلام دی بیٹی تو آقا دی بیٹی میں مقتدی دی بیٹی تو امام الانبیاء دی بیٹی میں ابو بکر دی بیٹی تو محمد دی بیٹی تیرا میرا مقابلہ تے کوئی نہیں پر اے دنیا دیاں گلہ نہیں حشر دے دیاڑے لگ پتہ نہیں جانا جدو جنت جو تو علی نہ لے جانا ہے میں نبی نہ لے جانا ہے تو علی نہ لے جانا ہے میں نبی نہ لے جانا ہے عماشہ دا جواب سن کے نا سیدہ چپ جیاں کر گئی عماشہ نے دیکھا کہ فاطمہ پریشان ہو گئی اپنی جگہ تو اٹھ کے آکے تے متھا چوم کے نا تے سر سینے نہ لا کے تے فرما دیا فاطمہ تے گلہ دیاں گلہ نے نا پر جتھے تیرا مقام ہے نا میں راتی اٹھ کے دعا کرنی ہے یا اللہ منو عائشہ نہ بناندہ فاطمہ دے سر دا والی بنا دیندہ کیونکہ ٹکڑا جو محمد ہے وہ ٹکڑا جو مصطفیٰ ہے کہندی ہے نا میرا دل کر دے میں تیرے متھے دا والی ہو جاؤں گرامی قدر حضرات سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے وہ آپ بھی سیدت النساء العالمین رسول اللہ نے تربیت کی تھی سید عالم صلی اللہ علیہ وسلم دی گودے مبارک چے کھیڑے اور جنہاں نو گڑتی دادا دے وے ماں کہندی دادے تے گیا چاچا دے وے ماں کہندی چاچے تے گیا ماموں گڑتی دے وے ماں کہندی میرا بچہ ماموں تے گیا تے جنہاں نے گڑتی محمد کو لئی سی انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کے دے تے جانا سے پھر انہاں بھی تے محمد تے جانا سی نا جنہاں نے گڑتی جو مصطفیٰ دی زبان دے چوت سے لئی ہومن پھر انہاں دی صورت بھی نبی ورگی انہاں دی سیرت بھی نبی ورگی کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے دنیا تو پردہ کتنا صحابہ دے دل دی دنیا اجڑ گئی جڑے کھڑے سن انہاں تو بیٹھے نہ جاوے جڑے بیٹھے سن انہاں تو اٹھے ہی نہ جاوے جڑے ایک پل یار باجو نہیں سن گزار دی انہاں دی حالت ہو گئی کہ حضرت بلال حبشی مدینے دی گلیاں چ روندے پھر دے تے رو کے نکے نکے بچوں سینے لا کے فرماندے نے بچیو کملی والے نظری آئے تے حضور نو آکھے سونیا تیرا بلال بڑا اداس ہے کہ بلال نو دید کرا جا حضرت صدیق اکبر سارا دن مدینے دے باہر کھڑے رہندے شام ویلے گھر آندے نے تے گھر والے پوچھدے نے دن کتھے گزاریا جائے رو کے فرماندے نے مدینے دے باہر جا کے رستے ویکھدا رہیا کہ ہورے کسے راہ چوں میرا ماں ہی واپس آ جاوے حضور دے دنیا تو پردہ کیتا تے حضور ایک صحابی حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ نو کھیتاں نو پانی پہ دیندے سن جوان پتر نے جا کے آکھیا ابو جی کملی والے دنیا تو ٹر گئے صحابی نے مڑ کے پتر وال بھی نہیں ویکھے آسمان وال ویکھ کے عرض کی تھی یا اللہ جے تیرا محبوب ٹر گیا تے انہاں اکھیاں دا میں کی کرنا ہے ان اکھیاں دا نور ہن واپس لے لے تیرے محبوب دے بعد کسی ہور نو نہ ویکھا کہ تیرے اکھیاں دا وضو ہی نہ ٹوٹ جاوے اسے ویلے اکھن نبینا ہو گئی میاں صاحب فرماتے نے دیدے دل بر ویکھن کارن بن دل بر کیوں رکھاں جنہ اکھاں نہ دل بر دسے پٹھ پون او اکھاں کی کرنی ہے جنہوں ماہی نظری نہ یاوے
اکھاں نبینا ہو گئی ہیں میں نے سچی دسیو جی حضور دے بعد غلامہ دا حال ہویا نبی دی دھی دا کی حال ہویا ہوئے گا نبی پاک تو بعد سیدہ فاطمہ الزہرا 6 مہینے صرف زندہ رہی ہیں اور یاد رکھو وڈیری ہو کے نہیں گئیاں جدو سیدہ دنیا تو گئیاں اس ویلے آپ دی عمر مبارک 24.5 سال سے یعنی این جوانی سے اور کوئی وجہ ہور جان دی نہیں کوئی وجہ کہ حضور دا ہجرت بھی چھوڑا ہی برداشت نہیں ہوا 6 مہینے زندہ رہیاں تے 6 مہینے کسے چپ کیتا نہیں ویکھیا دن بھی روندیاں تے رات بھی روندیاں ادھی رات ویلے امام حسن انگلی نہ لگا کے نبی پاک دی اللہ تے قبر انور تے آ جاندی تے حضور دی قبر تے لیٹ کے تے روح کے کہندیاں نے بابا یہ تواڈے بعد میری زندگی لمبی ہو گئی تے میرے کو نہیں جیا جانا میں تواڈے بعد کیویں جیواں کی دن بھی روندیاں تے رات بھی روندیاں مدینہ دی عورتاں آ کے کہندیاں سیدہ یا صبح رویا کرو یا رات رو لیا کرو تواڈے رومن ساڈے کلیجے پھٹ جانے نے کدے تے آرام کر لیا کرو فرما دیا نے آرام کتھوں لے کے آواں جنہاں نو ویکھ کے آرام ملدا سی محبوب ہی ٹر گئے او ماہی ٹر گئے جنہاں نو ویکھ کے آرام ملدا سی عرب کڑی رحمت اللہ علیہ فرما دے لے آیا ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چکے محرم اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آراؤں سیدہ دن بھی روندیا رات بھی روندیا نے 6 مہینے گزر گئے رمضان شریف دے دیاڑے آ گئے مولا دی فرماد نے میں باروں گھر آیا ہوں دیکھے آج سیدہ کائنات بیڑے دی صفائی پہیاں آپ کر دیاں نے بچیاں نو غسل پہیاں آپ کران دیاں نے کھانا آپ بنا کے بچیاں نو آپ کھلا رہی ہوں مولا دی فرماؤں لگے داراؤں آج میں بڑا رضیاں تو اڈی طبیعت سنبھل گئی ہے مولا دی نو عرض کر دیاں ذرا پترانو نانے دے روزے تے بھیجے آج میں دو ضروری گلاں کرنیاں نے مولا علی نے فرمایا پترو جاؤ جا کے نانے دے روزے تے مولد دعا کر کے آؤ امام حسن حسین روندیاں باور چلے گئی سیدہ دی طبیعت نسادے ہو گئی مولا علی دی گودی چ سر اقدس رکھے آؤ ہاتھ جوڑ کے فرما دیا نے مولا علی اجی ادھی رات ویلے میری روندیاں اکھ لگ گئی میرے بابا میرے خواب چے آئی میں بابا نو جفا مارے آؤ عرض کیتی بابا تیانا لنج نہیں کریدا بابا دن بھی رونی رات بھی رونی امی بھی ٹر گئی ویر بھی کوئی نہیں بابا تسی بھی نظری نہیں آدھے بابا میرا دل نہیں لگتا ہو دن بھی رونی رات بھی رونی یا زارہ کھلیا جاؤ یا زارہ نو نال لے جاؤ میرے آقا نے سینے نال لایا فرمایا بیٹی رونا یہ دل تیرا نہیں لگتا دل میں رب نہیں لگتا بیٹی تیاری کر لے سارے نبیوں نو لیں کہ تیری روح دا استقبال کرنے آیا سیدہ رو کے کہنے لگی مولا علی آج میری آخری رات ہے میرے بابا میں نو لین آگے نے مولا علی رو کے فرمان لگے داراؤ اجے نکے نکے بچے نے اجے تیر کملی والے دا بھی چھوڑا نہیں بھولے آؤ اپنے جان دیا گلہ نہ کری فرما دیا میں کی کراؤں میرا بابا بغیر دل نہیں لگدا عرض کر دیا ویلا تھوڑا رہ گیا ہے میریاں 4 وصیتاں پوریاں کر دے آجے نوجوانوں پہلی وصیت دا ویلا آیا ہاتھ جوڑ کے فرما دیا زندگی کٹھیاں گزاری ہے تو آنے بچیاں دی ماں کدے خدمت چکتا ہی ہوئی ہوئے اپنی زارہ نو معاف کرے آجے کدے آباد دیتی ہوئے میں عبادت کر دیا سنی نہ ہوئے
مولا علی مینوں معافی دے دیا جے مینوں اپنی بیوی سمجھ کے بے شک معافی نہ دیا جے بچیاں دی ماں سمجھ کے بے شک معافی نہ دیا جے مینوں محمد دی سمجھ کے معافی دے دیا جے مولا علی رو کے فرمان لگے دہرا انج دیاں گلاں نہ کر میں بڑا راضی ہوں ہاتھ جوڑ کے فرما دیا دوسری وصیتیں وے میرا جنازہ رات نو لے کے جایا جے کوئی آکھے نا محمد دی دا جنازہ پہ جاندہ ہے تیسری وصیت وے لایا جاؤ اور لوگوں کلے جاؤ پھٹ جاندہ ہے عرض کر دیا میں ٹھر چلی آؤں جنہ دیا ماما بچپن چے چھڑ جاندیاں نے او پتر نکران چے بیٹھ روندے نے تیاں دیوارہ نہ لگ روندیاں نے مولا علی میں ٹر چلی آؤں میرا حسن روے نہ ہو میرے حسین الپیار کرے آج میری دھی زینب دا خیال رکھے آج میری نکیوں میں کلثوم دا خیال رکھے آج ہاتھ جوڑ کے فرما دیا انہیں کل تسا میرے کفن دفن چ لگ جانے پتہ نہیں کوئی میرے بچوں نو کھانا کھلاوے یا نہ کھلاوے میں جاندی واری کھانا کھلا چلی بیڑا صاف کر چلی کربلا دی دھوڑے ندیاں زلفہ چپنی میں جاندی واری غسل کرا کے زلفہ سوار چلی مولا علی فرماؤں لگے دارا انج دیاں گلاں نہ کرو میری بھی اولادیں آخری وصیت بے لایا جاؤ ہاتھ جوڑ کے فرما دیا زندگی کٹھیاں گزاری ہے تو آٹے بچیاں دی ماؤں آؤ جدوں ٹر جاواں مینوں بھول نہ جایا آجے اپنی زارہ دی قبر دے ہوں دے جاندے رہے آجے مولا علی رو کے فرمان لگے دارا قبلی والے کل جوے میرا سلام کہہ دے میں سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے امام حسن حسین رو دے آگے کہنے لگی اماں اجے جائین ہو مولا علی نے فرمایا بچیو کیوں رو دے ہو عرض کی تھی بابا نانے دے رو دے تے جا رہے ساں تو سونیاں شایا کہ جلدی جاؤ جا کے ماں بے خلو ماں ٹھر چلی جائیں اگاں پوچھیا تسی کون ہو فرمایا اللہ دے نبی ابراہیم تے اسماعیل اسی سارے نبی تواڈی ماں دی روح نو لینا ہے تواں پتراں نے ماں دے قدماں تے اونٹ رکھے سیدہ دی روح پرواد کر گئی میاں دا فرماندے نے ماما والے ماما دے کلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چپے کر جاؤں دے آخری ویلے بھی سیدہ نے دعا کی تھی یا اللہ جے میری زندگی دے جگراتے قبول لیں تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے اور لجپال رسول دی لجپال بیٹھی ہے گرامی قدر حضرات میں انہی الفاظ دے اکتفا کر کے بھاریہ نے محفل واسطے دعا گو ہاں